بول لے۔ ٹیپ کی لیا وا؟ ہیں؟ فٹبال لیا وا؟ السلام علیکم۔ اسیں الحمدللہ ٹھیک ٹھاک آں تے امید کردے آں تسیں وی خیریت نال ہووو گے۔ دعا کردے آں کہ اللہ پاک سانوں ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے۔ اسے ای دعا دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ تسیں ویکھن ڈئے ہونے آ کہ میرے ہتھ دے وچ آہ جیہڑا ڈبہ جیہا وا، اس ڈبے نوں کہندے آ ہیلمٹ۔ ہیلمٹ تے کمپنی نے موٹر سائیکل واسطے اس لئی بنایا سیگا، جیہڑی وی کسے کمپنی نے بنایا سی، وی ایہہ سیفٹی واسطے ہوندا۔ بندہ کتے وی سفر کردا، اللہ نہ کرے، خدا نہ خواستہ بندہ کتے ڈگ پوے تے دماغ دے وچ بندے دے سٹ نہ لگے، کیونکہ بندے دا سب توں زیادہ نازک حصہ جیہڑا اوہ دماغ آ، تے دماغ دے وچ سٹ نہ لگ جاوے۔ پر ایہدا نا لوکی غلط فائدہ چکن ڈئے سیگے۔ کوئی بندے ایویں ای سفر کرن ڈئے سیگے بغیر ہیلمٹ توں وی، ایویں نہ کوئی کم نہ کار، ایویں شہر ٹرے جاندے آ، ایویں رشتے داراں دے ٹرے جاندے آ۔ مڑ کے آن کے اوہ اعتراض کرن ڈئے گورنمنٹ دا، وی گورنمنٹ نے تیل وی مہنگا کر دتا، ساڈے گھر دے خرچے نئیں پورے ہوندے۔ وی جدوں موٹر سائیکل توں نئیں لاہنی تے خرچے گھر کی گھٹنے آ؟ ودھنے ای آ نا خرچے۔ ایویں نہ کوئی کم نہ کار، شہر نوں چلے گئے سبزی لین دی، حالانکہ نہ وی سبزی لیاوے تے بندے دا سر جاندا۔ ایویں شہر چلے گئے، گھر دا سامان لے آندا۔ ہن گورنمنٹ نے تہانوں اس گلوں روکیا وا وی تسیں شہر نہ جاؤ، آہ ڈبہ لوو پہلے تے 6-7 ہزار دا۔ اوداں تے بندے سی نا اگے بھکھ نال مرن ڈئے ہوئے وی بجلی دا بل زیادہ وا، گیس دا بل زیادہ وا، دوائیاں مہنگیاں وا، اوہدے نال بندے مرن ڈئے سی۔ اوہناں نے کہیا، ہاں ہاں، اوہدا سانوں کوئی دکھ نئیں، اوہدے نال کوئی مردا مرے، کوئی جیندا جیوے، سانوں کوئی اعتراض نئیں۔ ہیلمٹ دے نال کوئی نئیں مرنا چاہیدا، ڈگ کے دماغ چ سٹ لگ کے کوئی بندہ نئیں مرنا چاہیدا۔ ایہہ نئیں اوہنے صرف کہیا، تسیں سوچدے ای ہووو گے وی دماغ چ سٹ لگ کے بندے مری جاندے۔ ہاں ہاں، ایہہ نئیں اوہناں نے کہیا۔ اوہناں نے کہیا ایہہ سر تے لوو، جیہڑا تسیں نہاؤندے آ تہاڈی عقل چ پانی پے جاندا، موٹر سائیکل تے بہندے آ عقل دے وچ ہوا پے جاندی اے۔ اس واسطے اوہناں نے کہیا وا کہ ایہنوں کور کر لوو، وی اپنا دماغ جیہڑا اوہنوں چار چفیریوں کنج کے رکھو۔ ایداں ای نئیں؟ اوہ تے گل صحیح آ، تے ہن آہ تے تسیں لے لوو گے۔ اگے تے طیب بیٹھا۔ تے طیب لئی وی ضروری آ۔ میں وی بہنا، چلان تے تہاڈا تاں وی ہو جانا۔ چلان کیہڑا وی اوہ سٹ لگن توں ہونا وا؟ اوہناں نے چلان نئیں ہونا۔ اوہناں نوں پتا وی جیہڑا گھر دا معتبر بندہ تاں آہ ای اے نا جیہڑا موٹر سائیکل چلاؤن ڈیا۔ پر ہن اوہناں نے قانون کڈھیا وا۔ اوہناں نے قانون، مینوں تے جتھوں دی پتا لگا وی صرف ایہہ ای آ وی جیہڑا گھر دا معتبر آ، اوہدے واسطے وی اوہدی عقل چ پانی نہ پوے تے ہوا نہ پوے۔ تے جدوں میں ایہنوں کنج لیا ایتھوں کر کے، ایہہ ایں کر کے، ایہہ ایداں کر کے، جدوں ایتھوں دی عین ٹائٹ کر لیا رسا، تے نہ میری عقل چ پانی پینا، نہ جدوں نہاتا آن کے تے دماغ چ پانی پینا۔ نہاؤن لگیاں اتر آنا۔ تو آپ بارش بورش آوے تاں وی تے دماغ چ پانی پے ای سکدا۔ اس کر کے میں ہن ایہہ لے کے چلاں، ایہہ ایداں کر کے لے، میری آواز شاید تہانوں گھٹ آوے ہن، ایداں کر کے لے کے آہ تھلیوں جیہڑا تنگ آ ایہدا، اوہ جیویں نئیں ہوندا کھوتے دا تنگ تھلیوں دی کسی دا، ایہہ آہ تنگ آ جیہڑا، ایہہ ایداں کر کے، او تیری خیر چونڈی وڈھی گئی۔ نئیں، ایہہ ضروری تاں نئیں ہیگا وی ایہہ کھوتے دا ای آ، ایہہ تے ریڑھی دے وچ جیہڑا وی جانور ہووے اوہنوں ساریاں نوں ای ہوندا۔ تے تہاڈا ہن مقصد ایہہ اودھر پاسے چلا گیا۔ نئیں، آہ ویکھ نا، اوہ بس کھوتے گھوڑے ای آ۔ آہ تنگ جیہڑا وا کس لیا وا۔ لے، ہن میری ایہتوں جان نئیں چھٹ سکدی۔ لے نا، ایہہ جداں مرضی کھچی تائی جاؤ، ایہہ میری نئیں ایہتوں جان چھٹنی۔ آواز شاید تہانوں مٹھی آؤندی ہووے، تاں کر کے کھچ کے منہ باہر کڈھیا میں۔ تے باقی ہن چلدے آں شہر، ویکھاں گے جے کوئی چلان چلون ہویا تے فیر لواں گے کوئی حساب اوہدا وی۔ باقی سیریس نئیں لے جانیاں گلاں، انجوائے کرنیاں چاہیدیاں گلاں۔ ساریاں گلاں سچیاں ای نئیں ہوندیاں، بس انجوائے کرنا چاہیدا جداں دا وی ولاگ ہووے۔ ٹھیک اے نا؟ تینوں وی چادر دے داں؟ تینوں نئیں دے ہونی، میں آپ ای لینی اے۔ تینوں وی ٹھنڈ لگدی؟ لے میں تے چادر لئی آ، اتے وی شامیں آؤندیاں شہروں ٹھنڈ لگنی اے۔ تے طیب کہندا مینوں وی دے، فیر ایداں ای لے ہو سکدی اے ایہہ، ایداں لے۔ ہن صحیح اے؟ ہیں؟ تے موٹر سائیکل کون چلاؤگا؟ کی؟ گول بال لے۔ کی لیا وا؟ طیب، کی لیا وا؟ ہیں؟ فٹبال لیا وا؟